اول حمد ثنا الٰہی۔ واہ، واہ۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا۔ اس دا نام چتارن والا۔ تے کسے میدان نہ ہردا۔ او کام تمام اوئے، واہ، واہ، واہ۔ میسر ہوندے۔ اوئے۔ او نام اوہدا چت دھریا۔ رحموں سکے ساوے کردا۔ قہروں ساڑے ہریاں۔ واہ، واہ۔ تے قدرت تھی جس باغ بنائے، جگ سنسار تمامی۔ واہ، واہ، واہ۔ رنگ برنگی بوٹے لائے، کجھ خاصے کجھ عامی۔ او اک ناں دے پھل مٹھے کیتے۔ پت اوہناں دے کوڑے۔ اک ناں دے پھل کاری آون تے نفعے پھلاں دے تھوڑے۔ اوئے اس عجائب باغ اندر تے آدم دا رکھ لایا۔ معرفت دا میوہ دے کے تے واہ پھلدار بنایا۔ حکم اوہدے بن او ککھ نہ ہلدا۔ واہ، واہ۔ حکم اوہدے بن ککھ نہ ہلدا۔ واہ۔ تے واہ قدرت دا والی۔ جیا جون نگاہ اوہدی وچ، ہر پتر ہر ڈالی۔ واہ بھائی واہ۔ واہ، واہ۔ آپ مکاناں مکس تھی کوئی مکان نہ خالی۔ اوئے ہوئے۔ ہر ویلے ہر چیز محمد تے رکھدا نت سنبھالی۔ ہائے، واہ، واہ۔ جون 1018 اس نے، جون 1018 اس نے، واہ، واہ۔ دنیا وچ بنائی۔ صورت سیرت تے خاصیت وکھو وکھری پائی۔ او جدا جدا ہر جونے جوگے، واہ، واہ۔ تے جگ تے کیتے کھانے۔ واہ، واہ۔ انھے لولھے ماڑے موٹے تے ہر نوں نت پچھانے۔ تے جو جو رزق کسے دا کیتس، او جو جو رزق کسے دا کیتس، تے لکھیا کدی نہ ٹالے۔ لکھ کروڑ تکے بریائیاں، فیر وی اوویں پالے۔ کہ صنعت دا کجھ انت نہ لبھدا، نظر کرو جس جائی۔ دھن او قادر سرجنہارا، تے جس سب چیز بنائی۔ کہ جے اک مچھر دا پر بھجے، تے توڑے جو جگ لگے، ہرگز راس نہ ہوندا مڑ کے، تے جوں کریا ہا اگے۔ او اتنا کم نہیں کر سکدے تے دانشمند سیانے۔ اوئے ہوئے ہوئے۔ حکمت پاک حکیم سچے دی، واہ، واہ، واہ۔ تے کون کوئی سب جانے۔ آپے دانا آپے بینا، تے ہر کم کردا آپے۔ واحد لا شریک الٰہی، اوئے ہوئے۔ تے صفتاں نال سیاپے۔ رب جبار او رب جبار قہار سنیندا۔ واہ، واہ، واہ۔ تے خوف بھلا اس بابوں ہے ستار غفار ہمیشہ۔ تے رحم امید جنابوں۔ واہ، واہ۔ او بادشاہ تھی بھیک منگاوے، تخت بہاوے کائی۔ او کجھ پرواہ نہیں گھر اس دے، تے دائم بے پرواہی۔ صم بکم رہن فرشتے۔ او صم بکم رہن فرشتے، تے کس طاقت دم مارے۔ در اس دے پر عاجز ہو کے تے ڈھہندے بزرگ سارے۔ واہ بھائی۔ او ہر ڈھٹھے نوں ہتھیں دیندا اے، ہر ڈھٹھے نوں ہتھیں دیندا، تے بخشن ہار خطائیاں۔ دتے اس سخن زباناں اندر، سخناں وچ صفائیاں۔ ہائے، ہائے، ہائے۔ اگے سرکار لکھدے نیں کہ ہر در توں، ہائے ہائے، درکارن ہوندا، ہر در توں درکارن ہوندا۔ کیا بات۔ تے جو اس در تھیں مڑیا، اوسے دا اس شان ودھایا۔ تے جو اس پاسے اڑیا، او بادشاہ دے شاہ اس اگے تے منہ ملدے وچ خاکاں۔ اوگن ہار کہایا اوتھے، تے سچیاں صافاں پاکاں۔ او بادشاہ دے شاہ اس اگے منہ ملدے وچ خاکاں۔ ہوئے، ہوئے، ہوئے۔ اوگن ہار کہایا اوتھے، ہائے ہائے، تے سچیاں صافاں پاکاں۔ تے مغروراں نوں مغروراں نوں پکڑ نہ کردا۔ ہائے ہائے۔ اوسے وقت شتابی معذوراں نوں او چکے نہیں، تے کر کے قہر خرابی۔ اوئے ہوئے ہوئے۔ تے سرکار لکھدے نیں، او جے کر خفگی کرے اساں پر تک کے کماں بریاں، بخشش کر کے مہریں آوے، فیر اوہدے در اڑے آں۔